اذكروا رحمة ربك عبده زكريا. الله اكبر. الله الله ذکروں لگیا اے اللہ فرما دینے میرے بندے دا عبدہو اس کے بندے کا اللہ اللہ فرما دینے میرے بندے زکریہ دا او جڑی رحمت ہو دے دے گیتی ہے برکت دعا ماں پہ کر دینے کہ دینے اللہ سوریاں نداء خفیہ اوڑے گوڑے لگے ہوئے نکرے لگے ہوئے لوگ سن والے ناکن بابا پاگل ہو گیا ہے بابے نکی ہو گیا ہے 100 سال دا بابا پتر مغدا پہ آئے اوڑے گوڑے دعا ماں کر دے پہنے تے لک کے اندر وڑ کے تحجد دی نماز پڑھ کے جیڑی کلیاں رب کولوں دعا منگے کسے نو پتہ ہی نہ ہوئے قبولیت دے زیادہ قریب ہویا کر دیئے. ہاں اے جی اے بھی مطلب دے ملتا ہے ان جناب کہنے ربی عبدی من لدنک ولیا یا رسولی و یا رسول من آل یعقوب واجعله ربی رضیا. اللہ انج دا پتر دے وی جڑا تینوں چنگا لگے اپنا پسندیدہ بیٹا مینوں عطا فرمائی. اللہ ہڈیاں میریاں چ مکھ مک گئی وشتا الراس شیبا سر میرا سفید ہو گیا شولے مر لگ گیا لیٹا نکل دیا نے سفیدی دی وجہ کر کے. اللہ او میری بیوی باج کدی جوانی دی اندر بھی اولاد نہیں جنی اولاد جنی نہیں ادھر دعا کردے پہنے جدو اللہ دی طرف آواز آ گئی یا زکریا انا نبشرک بغلام اسمه یحییٰ. بیٹے دیا خوشخبریاں اللہ فرمایا بیٹا یحییٰ دین لگیا نامی آسمانہ تو رکھ کے گلائے ولم یجعل له قبل سمیا اس تو پہلے دنیا دے اندر یحییٰ نام دا کوئی انسان آیا ہی نہیں. اللہ اکبر. پریشان ہو گئے کہنے اللہ یہ کیویں ہوئے گا ہڈیاں میریاں چ سر میرا کمبدا پیا ہے شولے ماردا پیا ہے کمزوری اتنی آ گئی ٹرنو میں مجبور ہاں بیوی میری جوانی تو ہی بانجے کدی اولاد جنے اللہ کیویں ہوئے گا. ایتھے بابا تبلیغ ہویا کر دے سن بورے والے دے مولانا محمد عبداللہ بورے والے دے بڑی تبلیغ کیتی اللہ نے بڑی لمبی زندگی دتی انہاں نو اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا دے وے. ہر تقریر چ حضرت زکریا علیہ السلام تو لکو کبی تے ہاتھ ڈگوری او ہر تقریر چ ضرور کہندے سن زکریا علیہ السلام دا واقعہ. اگر میں 100 تقریراں انہاں دی سنیاں نے سوچ یہ گل سنی اللہ اکبر تے اے کہندے نے او نال مزاحیہ خطیب وی سن فرمان لگے حضرت زکریا کہندے اللہ اے کیویں ہوئے گا سمجھ نہیں آندی. اللہ فرمایا میرے زکریا جدو 2 منٹ 5 منٹ پہلے منگیا سی اس ویلے کوڈی کھیڈدا سی اس ویلے کیڑا تو پہلوان سی رستم زمان انج دا ہی سی جدو منگیا سی تے ہن ویکھ جے یقین کیتا ہی تے ویکھ میرے دربار چوں تینوں پتر ملن لگیا. اللہ نے بیٹا عطا فرمایا الغرض میں ارضائیں کر رہا وقال ربکم ادعونی استجب لکم. اللہ فرما دے نے ساریاں مخلوقاں نوں اعلان ہو رہا ہے. حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دے نے نا اللہ دیاں مخلوقاں دے بارے اندر جتنی دیر تک انہاں دی تعداد دا صحیح تحقیق نال دلیل نال تعین حدیثاں چ قرآن دیاں تعداد موجود نہ ہوئے اللہ دے کتنے جہان تے کتنے لشکر کتنیاں مخلوقاں نے اتنی دیر تک بندہ یہ نہیں کہہ سکدا اللہ دیاں 2000 مخلوقاں 4000 10000 نا یہ دا مطلب ہے جتنی اللہ دیاں مخلوقاں نے اللہ جنہ مخلوقاں دا رب عرش والا الہ انہاں واسطے انہاں مخلوقاں واسطے اللہ دی عطا ہے. ہاں جے ہو جاوے دعا جڑی وی مخلوق کرے اللہ فرما دے نے استجب لکم